او اللہ دا دیتا رزق کھان والے، او اللہ دا دیتا رزق کھان والے، خیراتاں تے غیراں دا نالان والے، شکل تیری سونی بنائی تے اللہ، جے تندرستی تینوں عطائی تے اللہ، نعمت دے بے ہزاراں تے اللہ، سنے تیریاں جے پکاراں تے اللہ، کرے ہر قسم دی اللہ مہربانی، پھر بھی او تے بلوں روح گردانی، لڑی تیرے دنداں دی کنے پروتی، کنے جڑے اکھاں چ انمول موتی، کنے جڑے اکھاں چ انمول موتی، متھا چن ورگا تے تلوار ابرو، اے کس نے سوارے نے خمدار ابرو، اللہ اللہ بنا سکدا کوئی اکھاں دند کرنا، اے مولا دیاں مہربانیاں چنا، اے مولا دیاں مہربانیاں چنا، ٹھنڈے دل کر غور تے دس مینوں، اے ہاتھ پیر کنے عطا کیتے تینوں، زباں بولنے لئی کنے دتی میاں، پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں، قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کیا جاوے پیراں دی ڈھانی، دنیا دے پیراں دا لگ جاوے میلا، گرو سارے یا جان ہر گر دا چیلا، پھر زور لگاوے اکیلا اکیلا، کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا، جے نقلی ڈیلا کوئی بنا بھی دوے گا، او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا، بنا من بنا پھر بھی قیمت لوے گا، جنے تینوں سب کچھ مفت وچ اتایا، تو احسان او دے دا کی مل پایا،